نبی اکرم صلی اللہ علیہ وسلم یا دنور انبی کرام ایام مناوہل دا زمون کو استاسو پا زندگی کی روزانہ 15 مرتبہ راضی ہمون کو تاسو سوچ دے کرے خصائص کبرا کی امام جلالدین سیوطی رحمہ اللہ حدیث رانکل او امام تحاوی شرح معانی الآثار کتاب الصلاة کی دا حدیث رانکل کرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم بارک فرمائے دا دی پوری خبر اقوام چی دا سلیبریشن دا مناوحل دا پا اسلام کشتو که پا اسلام کی نشتو منگا اتاسو چی دا سہار منسلو دی دا من سوچ کرده چی دا منگا ولی کری او دا دی نمون تا کبھی یاد حاصلی چکل اللہ جل ملکہو دا حضرت آدم علیہ السلام توبہ قبول اکڑا آدم علیہ السلام کے شکرانے پتو اور باندی دو رکعت موز ادا کو اللہ جل ملکہو تا آغا عمل دا آدم علیہ السلام دمر محبوب شد چی امت محمدی دا پارے دا سہر موز ادا دا سہر موز چی مونگا کو مونگا دا آدم علیہ السلام یاد تازہ کو دا ماسمخین موز چی مونگا کو او بیا اللہ جل ملکہو دا تمام اعمال دا انبیاء کرامو دا زدی امت محمدی دا پارت مانزد صورت کی پیش کولی ذکر چی الصلاة معراج المؤمنین موز چی دینو دا دا مومنانو معراج دے دا موز نبل لی عبادت دا دا اللہ جنگ ملدوبت کشتا دا مانزد نبل لی عبادت دا دا اللہ جل ملدوبت کشتا اللہ رب العزت آغا خود چی دینو حرم دا بل انبیاء کرامی تا منصب کردے دا وی پیار باندی من باندی پرس کردے دا ماسمخین من چکل ابراہیم علیہ السلام تا اللہ رب العزت اسحاق علیہ السلام ورک چکل اسحاق علیہ السلام میلاد پیدائش ابراہیم علیہ السلام دو خوشحالی پتور باندے اسحاق علیہ السلام پیدائش دو ماسمخین وقت ابراہیم علیہ السلام دو شکرانی پتور باندی سمور رکھاتا منزادا اللہ جل ملدودا دا عمل دا سی محبوب شو چی دا امت محمدی دا پارے دا ماسمخین سمور رکھاتا منزادا حضیر علیہ السلام چی کلا قرآن کریم کی دا واقعہ موجود دا چکل اغل اللہ رب العزت روح واغستا او بیا را پاس روح و معاد کو تپوستی کے چکم لبست سبر وقت تیر کو دیو تا فرمائی لبست یومن او بعد یوم یا با میں رستے رکھنی یا با میں نمو رستے رکھنی اللہ جل مجدود دو فرمائی بل لبست مئت عام تا سل کانا جون تیر کرنے پدا غلق ساتھ کے داغی پر شکرانے کی حضیر علیہ السلام سلو رکھا تا موزادا یا الامین سل کانا پستی زچن دیکرم عظیم نعمت دیرا لراتو داغی پر شکرانے کی سلو رکھا تا موزادا اللہ جل ملدود آغ عمل داسی محبوب شو چکا امت محمدی بالی دمازگر منصور سبحان اللہ اندارنگی حضرت ایوب علیہ السلام یہ روایت کی یعقوب علیہ السلام راس یہ روایت کی ایوب علیہ السلام مانے چکر بیماری رہا تو دغ بیماری نے چیزیں سے حتیاب شو دیر ہوں منے تو بیماری کی تیر کرو میں ضرور رکھا تو نیت ہوں توڑا مانزتا ہو در دو شکرانی پتور باندے بیماری پر دیر تیر شیوا نو دا بیماری دلاس دری رکات اکڑو پتی دریو رکاتو کی سلام گرزو اللہ جل ملدود آغا دری رکات داسی محبوب شنچی دا امتی محمدی دا پارے دا ماقام موزو گرزو ہمدارنگی دا ماسفکر موزو چکر یونس علیہ السلام دا وحی پر گیرے کیو 40 روزے دیلے تے او بیا دا دغا 40 روزے دا رسلو چکلا یونس علیہ السلام دا وحی دینا راب عرشو و سمیر رکات شکرالی من زیادہ کو اللہ جل ملدوی آغا مست امت محمدی بارے کرس زمین استاسو پا زندگی کی پنزی منزون چیزی دا پا ہندہ اتاسو بانی پورش پکی فرس دا پنزی منزون اللہ جل ملدوی یو سلیبریشن کی مناوال کی دا انبیاء کرامو چی دا زماد انبیاء کرامو ایام دی دا داغو خصوصی اعمال دی دا پار دا دی چی دا دی دا توجہ او دا یاد دی پا ہر امت دی پا امت محمدی کی دم داوی زکر چی دا زمان برگزیدہ اشخاصی برگزیدہ پیغمبران دی جنہوں قدر انبیاء دی داوی یادی پا من دو تاسو باندی پورز اس پر کی پینزہ پیرے بانے پرس کرے